آ گیا، آ گیا، آ گیا۔ بندہ آ ہی جے۔ آ رہے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ ہاں جی بھن، ہاں جی، اللہ، آہ تسیں کہندے سیگے، ہاں، آہ میں ہن تہانوں دسنا، آہ مینوں مل گیا اک سیانا بندہ۔ میں کہندا تسیں ٹینشن ہی نہ لوو، آہ دیکھیو میرے باہر جانیاں تسیں چیک کرنیاں ہن۔ نہیں نہیں، میں اوہنوں، سیانا بندہ وا میرے کول، میں اوہنوں جان دینا ہی نہیں جنی دیر تک۔ بھائی، میرا تے ہتھ چھڈ، مینوں کاہدی پریشانی؟ اک منٹ بھائی نا، کی؟ میں فون تے گل کر لواں یار۔ تے یار توں کرے جا فون، میں تے او نہیں نہیں، لے، میرے ہن مینوں چھڈ بھائی، کون ہے توں؟ جناب، اک منٹ ٹھہر جاؤ۔ کی ہویا؟ تے بعد کچھ لکویا پچھے؟ اک منٹ بھاجی، مینوں فون تے گل کر لین۔ ہاں جی، ہاں جی۔ او نہیں، میں ہن سیانا بندہ ہی لبھ لیا وا۔ اوہ مینوں دسے گا راہواں دا۔ او تہانوں کی پتا ہووے؟ لے، کہندے سی نا شریکاں نوں میں دسنا کہ باہر کداں جائی دا۔ جا کے اوہناں نوں اوتھے دس، مینوں ایتھے کی دسن ڈیا؟ بھاجی، میں چور ہاں تیرا؟ گل کر لین دیو۔ گل کرے جا یار۔ ہاں، میرا موبائل آ جیہدے تے گل کرن ڈیا۔ او نہیں، اوہ پاگل جیہا بندہ پچھے بولن ڈیا، ٹینشن نہ لوو۔ میں تے سیانا بندہ پھڑیا ہویا۔ چھڈو بھائی، میں اپنے کیہڑا کم آ، میرے مہمان آئے نیں، میں کدھر کم آیا ای یار، توں میرے لے دے گٹ پھڑ کے کھلو گیا۔ ہاں جی، ہاں جی۔ اوئے ہاں جی، ہاں جی، ادھر وی ہاں جی، ہاں جی۔ اوہ پاگلاں دے کیہڑے مہمان ہوندے ہوندے یار؟ یار تسیں چھڈو، میں باہر چلاں ہن تے۔ او چھڈ یار، توں بھائی کیہڑی مصیبت چ پا تا مینوں؟ تیرا دماغ ٹھیک آ؟ توں میرے علاقے چ میرے نال شوخی کری جا رہیا ہیں؟ ہاں، معذرت آ۔ جا یار، کم کر جا کے اپنا۔ پر مینوں بندہ نے دسیا اوہنے کہ یار اک بندہ سیانا وا۔ سیانا، سیانا۔ اوہ تہانوں سچ دس۔ سیانے تے اتھے چار ہی بندے، توں کیہڑا سیانا لبھن ڈیا؟ تیرا کوئی اپنا سیانا گواچیا، اوہنوں لبھ جا کے۔ نہیں، میرا سیانا ہے نہیں کوئی۔ تیرا سیانا ہے نہیں تے میری ایہدے چ کیہڑی غلطی ہے؟ تیرا نہیں سیانا کوئی۔ میں جا رہیا باہر۔ تے یار توں میرے نال ہنے چل جا، مینوں کاہدی مصیبت ہے؟ میرا نہ توں رشتے دار، نہ توں مینوں کدی کتے ملیا۔ پہلی واری میں تیرا منہ دیکھن ڈیا۔ ایویں مصیبت۔ گل تاں سنو۔ او میں تیرے تھپڑ مار دینا اوئے، تیرا دماغ ٹھیک آ؟ او یار توں غصہ کرن ڈیا یار۔ غصہ کاہਦੇ نہیں کرن ڈیا؟ توں میرا واقف ہی نہیں ہیگا، توں میرا ایویں چونک چ گٹ پھڑ کے کھڑا ہو گیا۔ میں تینوں اس لئی چونک چ پھڑ کے کھلوتا واں، مینوں کسے بندے نے کہیا وی سیانا بندہ اوہ آ، پتا نہیں۔ جیہنے تینوں کہیا اوہدے سیانے مر گئے، اوہدا سیانا کوئی نہیں ہیگا۔ ہیں؟ اوہنوں باہرلے راہواں دا نہیں نا پتا۔ باہرلے راہواں تے وی میں بڑے وی باہر دے راہواں تے رکشے لے کے جانا۔ اللہ دی رحمت نال اپنا باہرلا ویزا لگ گیا وا۔ تیرا بھاویں اندر دا وی لگ جائے، مینوں اوہدی کاہدی ٹینشن؟ اندرلا کیہڑا، اندروں تے میں باہر جان ڈیا یار۔ کاکا میرا واقف ہے، نہ توں میرا رشتے دار ہے، نہ تیری میری برادری ہے۔ میں تیرا منہ ہی پہلی واری دیکھن ڈیا۔ تے مینوں بڑی مصیبت چ پا تا۔ میں پہلی دفعہ دیکھیا نا، ہن مینوں باہر دا راہ۔ میں تھپڑ مار کے نا تیرا دند ہلا دینا، سمجھدا گل؟ پر میرا جے ویزا لگا تے ہو سکدا۔ تیرا ویزا لگا لگا، میں تیرے ویزے نوں کرنا کی؟ توں مینوں کمائی بھیجنی یار۔ میرا ویزا لگ گیا۔ میں اپنے گھروں نکلیا، کم جا رہیا، تے مینوں لہدے پھڑ کے کھڑا ہو گیا۔ یار ہو سکدا میں جا یار، کم کر جا۔ یار گل تاں سن میری۔ اللہ دی رحمت نال ننکانہ صاحب دا میرا ویزا لگا وا۔ اوہ راہ توں دسیں مینوں یار۔ کیہڑا؟ ننکانہ صاحب دا۔ لکھ دی لعنت تیرے تے، بے شمار کراں۔ ایہہ ننکانہ صاحب نے کہی جانا باہرلا ویزا لگ گیا رشتے داراں نوں فون تے۔ تینوں حیا نہیں آئی؟ بہت۔ ایتھے تے تیرے ورگا جوان بندہ پیدل چلے جاندا، جتھے توں ویزا، مینوں ویزا لگ گیا، میں آہ کر لیا۔ اوہ پتا نہیں کیہڑے پاگل لوک آ جیہڑے دبئی جان ڈئے آ۔ تیرا دماغ ہلیا، پاگل خانے نسیا توں مینوں لگن ڈیا۔ اوہ پاگل خانے بھائی، اوہ جیہڑا ایس گلی چوں آیا، اوہ نسیا وا۔ ایس گلی چوں میں آؤن ڈیا، ایہدے چوں میں نکلیا۔ تے فیر مینوں ایڈریس دس۔ کتھے دا؟ راہ جیہڑا ننکانہ صاحب نوں جانا۔ میں اودھر نوں رکشہ چلانا تے میں تینوں راہ دسنا؟ بہت اچھے۔ اچھا، جیہڑا رکشہ چلاؤندا اوہ راہ۔ جا، تیرے تے لعنت، صبح دے ٹائم کتھے پتے لگ جائے۔ ٹائم یار صبح صبح دا، میں وی گھروں لڑ کے یار، صبح صبح the time آ۔ ہاں۔ توں بچے میرے چھڈن آیا سکول، ہیں؟ اچھا، بچے تیرا میں کی کرنا سویرے صبح دے ٹائم نوں؟ تے میرے لئی توں ناشتہ لے کے آیا۔ یار، میں ایئرپورٹ دا راہ دس۔ میں ایتھے رہنا، میں اپنے گھروں تینوں کہیا ایدھر کم جا رہیا واں۔ ایدھر نوں۔ توں میں باہر جا رہیا آ شریکو، آ تہاڈا بیڑا۔ آہ کیہڑیاں گلاں؟ جانا توں ماما ننکانہ صاحب، اوتھوں توں کی لین جانا ہے؟ او یار، گل کیوں پین ڈئے یار توں؟ گل توں پتر، گل ہی اوہ کرن ڈیا، گل پین والی۔ شکر کر میں تیرے تھپڑ نہیں مارتا۔ یار توں غصہ کرن ڈیا بھرا، گل تاں سن۔ کتھے چلا؟ توں میرا خیال ہے میرا واقف نہیں ہیگا۔ میں اپنے پتر نوں آواز مارنی، اوہنے تینوں ایتھے نا تالے نال بنھ دینا وا۔ تیرا پتر وی ہیگا؟ میرے پتر آ ماشاءاللہ، میرے آل اولاد آ۔ واہ، واہ، واہ۔ کنے میں بچیاں والا، ہیں؟ کنے پتر اپنے؟ تینوں کوئی ٹینشن ہووے نا؟ نہیں، نہیں۔ میرے دو بیٹے آ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں۔ چلو، اللہ پاک رحمت کرے اوہناں تے اور اوہناں کلھیاں رہن دی۔ بیٹا، اس طرح کسے the time نہیں خراب کریدا، کسے نوں پریشان نہیں کریدا ہوندا۔ میں تہاڈا ٹائم نہیں ویسٹ کر تے میرا ٹائم ہی خراب کیتا، نہ کوئی لینا، نہ کوئی دینا، نہ کوئی میرا تیرا کوئی تعلقداری۔ توں مینوں لے کے مصیبت چ پا۔ تہاڈا اللہ ولوں ٹائم خراب آ۔ تیرا ساری زندگی وی خراب آ، جیہڑا اپنے خاندان نوں دسدا پھردا۔ خاندان؟ جانا توں ماما ننکانہ صاحب آ جا کے، تیرے کول اینا کو تے ہے سفر۔ کنا کو سفر آ یار؟ توں مینوں ایئرپورٹ دا دس، میں بہہ کے نکلاں۔ او کیہڑا ایئرپورٹ جاندا اودھر نوں ننکانہ صاحب نوں؟ کیہڑا ایئرپورٹ آ؟ کیہڑے تیرے چاچے نے چھوٹے چھوٹے جہاز اودھر نوں چھڈے نیں؟ ننکانہ صاحب لاہ دیو مینوں۔ اچھا، جہاز گلی چوں نکل سکدا، اودھر نوں نہیں جا سکدا؟ اوئے میں جہاز آں؟ میں جہاز آں؟ توں مینوں جہاز کہہ؟ نہیں، نہیں، جہاز تہانوں کیوں کہنا یار؟ تسی تے چنگے بھلے سمجھدار تے نہیں۔ جا یار، چل جا۔ میری گل تاں سن بھائی، غصہ کرن ڈیا یار، میں تینوں دسیا۔ یار، توں ننکانہ صاحب لین کی جانا، مینوں پہلے آہ دس۔ مینوں اک بندے نے کہیا، اوہنے کہیا توں اوتھے جائیں گا، اوتھے the currency ٹھیک آ۔ ہیں؟ اوتھے the currency ٹھیک آ۔ نہیں وی ننکانہ صاحب تے ایتھوں ہے تقریباً کوئی، میرا خیال کہندا کہ 13-14 دن سفر کریے جہاز چ، فیر ننکانہ صاحب بندہ۔ لکھ دی لعنت، ایتھوں 3-4 گھنٹے دا سفر بس تے بہہ کے۔ ایتھوں؟ ہاں۔ تے میں بھراوا تینوں اوہی پچھن ڈیا۔ ہیں؟ اوہی تینوں پچھن ڈیا، مینوں دس دے راہ۔ یار، توں کسے ہور کولوں پچھ لے، ایتھے ہزاراں دنیا پھرن ڈئی۔ یار، توں اس راہ دا تھتھا نا، توں دس دے، توں دس دے۔ تے یار، میرے علاقے دے وچ میرے نال لڑائی لین ڈئے تے میں تینوں بچان ڈیا واں، توں بچ جا میرے کولوں۔ لڑائی کیہہ لئی لینی؟ لڑائی لین ڈیا، ایویں پریشان کری جا رہے۔ پچھے ہتھ بنھ کے۔ پتہ نہیں بندہ کیہڑی مجبوری نال باہر نکلیا، توں مینوں اپنی اُتے ہی پا دتی۔ ایس گلی چوں؟ ہاں، اوہ ایہہ گلی آ، ہور کی، میں گیند چوں باہر نکلیا؟ گلی چوں باہر نکلیا؟ بھاجی۔ جا یار، کم کر۔ گل سنو بھاجی، تے تسی اوتھے دا نہیں دسنا مینوں، تے تسی اوہدے نال دے علاقے دا دس دیو۔ اوئے میری گل سن، تیرے ورگے بندے نا ویاہواں شادیاں چ جھمر پاندے نیں، تے توں ماما کتے جھمر پاندا پاندا ہی ایں نوں آ گیا، سمجھدا گل؟ اچھا، میں جھمر پانا؟ ہاں۔ Very good. ایویں دماغ نہیں پتر کسے دا خراب کریدا، کوئی بندے نوں سو گھر دیاں پریشانیاں، ٹھنڈ نے مت ماری پئی اے، تے میں ننکانہ صاحب جانا وی ننکانہ صاحب، میں تیرا گھوڑا لے کے کھڑا ہاں؟ ماما تے ننکانہ صاحب جانا ہے۔ او یار، توں تاں غصہ کرن ڈیا انج۔ توں میرا شاگرد اے، مینوں ایڈا واقف اے، میرا رشتہ داری پائی توں۔ اوئے کلا کلا۔ توں میرا گٹ پھڑیا نا، تے میں تیرا کن لال کر دینا وا۔ بھاجی۔ جا یار، کم کر جا کے اپنا، چل۔ یار، میں کم دیکھ لے، میں اپنا کم سارا چھڈ کے۔ او تینوں یار۔ حیا شرم نہیں ہے نہیں یار ایہناں لوکاں نوں۔ اک بندہ گھروں نکلیا، نکل کے پریشانی پا تی۔ او چاچے بشیر دے بچے، وے، وے، وے۔